سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے اے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑے مرشد نسانو وخا چھوڑے اے او دی تعلیم دا ہے اثر دوستو او دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے آئے بو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و در سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو اس نے لٹا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جامدہ کیڑا ساڑے مرشد نسانو وخا چھوڑے اے سارے جگڑے تے رولے کیویں ہوسن حل سارے جگڑے تے رولے کیویں ہوسن حل سونے مدنی دسائی یہ ایک گل سونے مدنی دسائی یہ ایک گل حق و باطل دا جگڑا جو آج ہے پیا سنی شیعہ دا جگڑا جو آج ہے پیا سونے مدنی ازل تو مکا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جامدہ کیڑا ساڑے مدنی نسانو وخا چھوڑے آئے اللہ اللہ میری اور تسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادرن والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ